پیر حسین وہ حادثہ کے سبحان اللہ بارہویں دا مرکز ہے میرے مرشد دا مرکز ہے تاکہ بندے کو پتہ لگے صدیق دا ذکر اٹھا کے حسین دا ذکر اٹھا کے اچھا لگے سبحان کوئی شان نہیں حسن دے ویر دا کوئی شان نہیں حسن دے ویر دا اللہ شان ودایا سادے ویر حسین دا امڑی دیکھو مولا میرے دین کی خاطر سارا ہے گھر کا تلکہ حاضر رب کل سما اکبر جوان ادا کئی میدان کو فتح مولا نوری تصویر کا